ساڈی راوی دا ناز، محترم ڈاکٹر محمد یاسین کاظم راوی والا، تاڑیاں دی گونج وچ۔ ٹائم we بہت ہو گیا۔ مختصر حاضری، مینوں عادت نہیں کہ ایویں چمبڑن دی۔ اگر سنسو تے دو شعر سناساں، نہیں تاں پچھاں۔ کہ کن لا کے سن ہک گل میری، تیرا فائدہ آخرت کاݨ ہے۔ کن لا کے سن ہک گل میری، تیرا فائدہ آخرت کاݨ ہے۔ چپ کر کے بیلیا سنیا کر، آوے رب دی جدن اذان ہے۔ اور ہک میں نہیں، کاظم جگ مندا ہے۔ سن عربی دا فرمان ہے، میرا دسنا فرض، اگاں مرضیاں کر، تیرا اپنا یار ایمان ہے۔ سبحان اللہ بھائی، سبحان اللہ، کیا کہنے۔ میرا دسنا فرض، اگاں مرضیاں کر، تیرا اپنا یار ایمان ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے سنے جوڑیاں عرش تے جا ملیا، سن عربی او مہمان ہے۔ سبحان اللہ۔ سن عربی او مہمان ہے، 1,24,000 اچوں کل نبیاں دا سلطان ہے۔ اور جیندی ہک ہک یار ادا اتے، جیندی ہک ہک یار ادا اتے ہویا نازل پاک قرآن ہے۔ میں وی کاظم اس دا طالب ہاں، جیندا طالب رب رحمان ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، بہت اچھے۔ میں وی کاظم اس دا طالب ہاں، جیندا طالب رب رحمان ہے۔ اور تہاڈے ماحول نوں ویہندے ہویاں دو اک شعر اس طرح دی آکھساں، شدائی صاحب، بھائی اختر، کہ جیہڑا رنگ اچ کاظم بھنگ پاوے، اوندے نال کلام نہ رکھیے۔ ارشد صاحب کدے گئے؟ جیہڑا رنگ اچ کاظم بھنگ پاوے، اوندے نال کلام نہ رکھیے۔ جیہڑا عیب ڈھونڈیندا ہے مالک دے، او قطعاً غلام نہ رکھیے۔ اور جیندے پیتیاں سجن کھڑی جاون، جیندے پیتیاں سجن کھڑی جاون، بدقسمت جام نہ رکھیے۔ او بندہ مرد دی دشمنی مل لے لے، جتھوں نال سلام نہ رکھیے۔ بندہ، ظفر صاحب، بڑی مہربانی۔ بندہ مرد دی دشمنی مل لے لے، جتھوں نال سلام نہ رکھیے۔ اور کدی دوغلے خون نہیں کم آؤندے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی، مہربانی دوست۔ کدی دوغلے خون نہیں کم آؤندے۔ ازمایا تگدے کوئی نہیں۔ اتوں سونے دی چمک وکھائی رکھدن، وچوں بالکل جگدے کوئی نہیں۔ کیا بات ہے بھائی۔ اے ہوندے نی بیلی مطلب دے۔ اے ہوندے نی بیلی مطلب دے۔ اس دور اچ لگدے کوئی نوں۔ کیڈا کملا کاظم چائی وتنا ہے، پاٹے ڈھول وی وگدے کوئی۔ اور چنگی نسل دے جیہڑے سردار ہوون، او رعیت دے سر دی چھاں ہوندے نے۔ مہربانی، مہربانی ظفر بھائی۔ چنگی نسل دے جیہڑے سردار ہوون، او رعیت دے سر دی چھاں ہوندے نے۔ جیہڑے لج رکھدے نے پیو دادے دی، او کاظم ادب دی تھاں ہوندے نے۔ کیا بات ہے۔ او اپنا زر پنیندے نہیں، او اپنا زر پنیندے نہیں، سدا انہاں دے جگ تے ناں ہوندے نے۔ ہر جنس دی بولی اکو جہی نہیں، ہنس ہنس ہوندے نے، کاں کاں۔ جناب اختر صاحب دی فرمائش ہے، مہربانی۔ جے پسند آئے تے اک وار تاڑیاں مارو، پتہ لگے۔ مہربانی۔ مشاعرہ پورا کر چھڈیا نے۔ کیا بات ہے۔ کہ چنگی، بھائی اختر، بھائی ظفر، چنگی نسل دے جیہڑے سردار ہوون، او رعیت دے سر دی چھاں ہوندے نے۔ کیا بات ہے، بہت اچھے، بہت اچھے بھائی، کیا بات۔ جیہڑے لج رکھدے نے پیو دادے دی، او کاظم ادب دی تھاں ہوندے نے۔ او اپنا زر پنیندے نہیں، او اپنا زر پنیندے نہیں، سدا انہاں دے جگ تے ناں ہوندے نے۔ ہر جنس دی بولی اکو جہی نہیں، ہنس ہنس ہوندے نے۔ اور بندے نسلی سنگت دی لج رکھدے نے، بندے نسلی سنگت دی لج رکھدے نے، بد نسلے سنگت پنائی رکھدے نے۔ کئی راٹھ تاں گل تے پہرا دیندے نے، چتو اوکھے سر صرفائی رکھدے نے۔ اور پوے بھیڑ تاں موڈھیاں نال کھلوندے نے، بھارے سر تے کاظم چائی رکھدے نے۔ او جیہڑے خون حلال دے ہوندے ہن، ڈنگ مرداں وانگ نبھائی رکھدے نے۔ کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ جیہڑے خون حلال دے ہوندے ہن، ڈنگ مرداں وانگ نبھائی رکھدے نے، تے او تیز طراز تے ٹھگ نکلے۔ او تیز طراز تے ٹھگ نکلے، سانوں دا اعتبار تے لا گئے۔ اوئے اساں سجن بنائے ہن مرضیاں دے، او سانوں نبھی دے مار حیا گئے۔ اسی وس پئے کوڑیاں قسماں تے، اسی وس پئے کوڑیاں قسماں تے، او لٹن دوبارے آ گئے۔ اسی کاظم نیت دے صاف ہاسے، سانوں سجن منافق کھا۔ کیا بات ہے۔ اسی، مہربانی۔ اور بندہ ہر اک مرد نہیں ہو سکدا، بندہ ہر اک مرد نہیں ہو سکدا۔ مرداں دی انکھ پہچان ہے، جیندے دل وچ لالچ نہ ہووے، اس بشر نوں کیہڑی کان ہے۔ اور گل جدن وی آوے غیرت دی، سینہ کاظم دے وی ایہہ تان ہے۔ اور اٹھاں وانگ جے مریے پڑ دے وچ، دیندا سارا ملک مکان۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اٹھاں وانگ جے مریے پڑ دے وچ، دیندا سارا ملک مکان ہے۔ تے ہے کوئی کوئی خون حلالی اج کل، ہر لہو لجپال نہیں ہوندا۔ ہے کوئی کوئی خون حلالی اج کل، ہر لہو لجپال نہیں ہوندا۔ او دھوکا دے کے ہسنا لگدیاں تے کوئی سجن کمال نہیں ہوندا۔ اور نہ ایویں نہیں کاظم بن جاندے، نہ ایویں نہیں جگ تے بن جاندے، نہ ایویں نہیں کاظم بن جاندے۔ ہر بشر مثال نہیں ہوندا۔ او جیہڑا پگ دے منگے چ سر دیوے، ہر مائی دا لال نہیں ہوندا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جیہڑا پگ دے منگے چ سر دیوے، ہر مائی دا لال نہیں ہوندا۔ تے بھکھے رج وی ونجن تاں کے فائدہ؟ انہاں دے گھٹیا سوچ وچار ہوندے نے۔ او جیہڑے ظرف دا سودا کردے نہیں، او نسلی تے خوددار ہوندے نے۔ تے نہ ایویں نہیں جگ تے بن جاندے، کجھ بندیاں دے کردار ہوندے نے۔ او گلاں سوچ کے کاظم کیتیاں کر، سردار آخر سردار۔ کیا بات ہے، کیا بات ہے۔ گلاں سوچ کے کاظم کیتیاں کر، سردار آخر سردار ہوندے نے۔ او جھیڑے مکدے نے کدن پنچایتاں وچ، جے لائی لجدار نہ ہووے۔ جے لائی لجدار نہ ہووے، تورے کڈھ کے ٹرن the کی فائدہ، پلے جے کردار نہ ہووے۔ او تورے کڈھ کے ٹرن the کی فائدہ، پلے جے کردار نہ ہووے۔ اک کاظم قائم ضمیر ہووے، بھاویں دولت دار نہ ہووے۔ او جیہڑا اپنی رعیت دی رت پیوے، ایہو جیہا سردار نہ۔ جیہڑا اپنی رعیت دی رت پیوے، ایہو جیہا سردار نہ ہووے۔ اور کہ جنہاں دی شروع توں ہی نیت وچ فرق ہووے، اوہنوں نال رلا کے کی کرنا؟ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اوہنوں نال رلا کے کی کرنا؟ یار جیہڑا سن کے دکھ نہ اپڑ سکے، بھائیوال بنا کے کی کرنا؟ کیا بات۔ اور جیہڑا ڈھاک تے چایاں ڈگدا ہے، اوہنوں ڈھاکے چا کے کی کرنا؟ جتھے منگیاں خیر نہ کاظم ڈھیوے، اتھے پکھیاں لا کے۔ اور بولی ہک کرساں۔ بھائی وارث، تیری نذر کرساں کہ اوہنوں کھوہ وچ سٹیا بھراواں، زلیخا تیرے باغ جاگ پئی۔ کیا بات ہے، کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ اور پیا گھر وچ پیو دا جنازہ، بھراواں وچ بھوئیں بول پئی۔ پیا گھر وچ پیو دا جنازہ، بھراواں وچ بھوئیں بول پئی۔ اور پگ ویچ کے لے آندا آٹا تے بچیاں دی بھکھ مر گئی۔ اور ہک دو شعر کوڑے جیہے کہ ہتھاں وچ غربت دیاں داتریاں مجبور کریندیاں لائیاں۔ ہتھاں وچ غربت دیاں داتریاں مجبور کریندیاں لائیاں، کئی بیٹھیاں شیش محلاں وچ، کئی سر تے چاون کاہیاں، اور کئی بھرن بڑولے کنکاں دے، کئی سٹے چگدیاں مائیاں۔ او سارا دینہہ مزدوریاں کردیاں نیں، وی کاظم کہیں دیاں جائیاں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے۔ سارا دینہہ مزدوریاں کردیاں ہن، ایہہ وی کاظم کہیں دیاں جائیاں۔ اور چنگا اج تائیں یار سچیجا ای کجھ نہیں، رہی کل تائیں سوچ نکمی، رہے پیراں اچ گھنگرو جرماں دے، رہے نچدے شام تے دھمی۔ اور دیوے رب توفیق تاں ڈھل نہیں لگدی، اوہندی رحمت دی نہیں کمی۔ توبہ اوہناں دی کاظم کر لئی اے، دھی گھر اچ جدوں دی جمی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ توبہ اوہناں دی کاظم کر لئی اے، دھی گھر اچ جدوں دی جمی۔ اور ہے شوق توں کوئی نہیں کم کردا، بھکھے بالاں دی مجبوری۔ ہے شوق توں کوئی نہیں کم کردا، بھکھے بالاں دی مجبوری۔ حق ہے مظلوم دا کھاویے نہ، نہیں پوندی بالکل پوری۔ ایہہ وی سوہنے دا فرمان ای کاظم، لطیف صاحب، ایہہ وی سوہنے دا فرمان ای کاظم، گل ذہن اچ سمجھ ضروری۔ او مڑکا سکن توں پہلاں دے چھڈیے مزدور دی ایہہ مزدوری۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مزدور دی ایہہ مزدوری۔ اور آخری شعر کرساں کہ جنہاں دے شروع توں ہی ذہن وکاؤ ہوون، کدی او بھائیوال نہ ہوون۔ یار جیہڑے کھوہ وچ سٹ کے بھل جاون، بھائی ایہو جیہے نال نہ ہوون۔ اور کھا جاندی اے سک مڑ یوسف دی، انج کاظم حال نہ ہوون۔ جو وگ ویندا ای نور نگاہواں دا، شالا وچھڑیاں سال نہ ہوون۔ کیا بات ہے، کیا بات ہے۔